ٹھیک اے۔ ایہہ لوک لے گئے چھل چھل کے سارا ہجے۔ ہاں ہاں، ایہہ چھل نئیں ہوندی ہیگی، لال کر کے نا، ایہہ تاں پئی گلی جاندی آ۔ ہاں جی۔ لے، تینوں لاہ کے دے دتی آ ہن۔ نوید صاحب۔ اپنا فوٹو بنائی آ تہاڈے اُپر۔ اوہ لکھیا ICS۔ کیوں چوہدری صاحب، سانڈھو صاحب؟ آہ سامنے۔ ہاں جی، ICS، ہاں جی۔ FSc۔ FSc، ہاں جی۔ اُتھوں لگ کے ایہہ اوہ سپیکر، آہ کوٹھا بنیا نظر آؤندا جی۔ اوہ گڈی کھڑی کالے رنگ دی۔ ہاں جی، چٹا کوٹھا۔ انج گھمدا، سفیدے نظر آ رہے آ جی۔ ہاں جی۔ ایہہ انج پورا مربع زمین دا تہاڈا سی۔ ٹھیک اے جی۔ ایسپیریئر کالج توں لگ کے جی۔ ہاں جی۔ انج گھمنا تسیں، اوہ کوٹھے کولوں انج گھم کے سفیدیاں کولوں ایہہ پورا اک مربع ایتھے تک۔ ایہہ سردار پال سنگھ اٹوال صاحب دے والد صاحب دا سیگا جی۔ ایس ویلے ساڈے پنڈ دے لمبڑدار نیں میاں عبدالقیوم صاحب تے میاں عبدالرؤف صاحب، اوہناں دے کول اے جی ایہہ زمین۔ تے ایہہ ساڈے بابا جی سی ایتھے، اسماعیل رحمانی صاحب، اوہناں نے سانوں دسیا سی۔ اسیں اوہ بابا جی نوں پچھیا کہ سردار صاحب دی زمین کیہڑی، اوہناں نے کہیا جی میاں عبدالقیوم والی۔ تھوڑا جیہا اچی جگہ تے ہو جا، برابر ہاؤں گا۔ فیر اسیں جناب اپنا ایتھے آئے تے ایتھے واڈھی ہو رہی سی اوہناں دناں چ۔ تے سردار پال سنگھ اٹوال صاحب اوہناں نے واڈھی کیتی اپنے باپو دی زمین تے۔ دیکھیا سی، ہاں۔ تے یاداں تازیاں کیتیاں۔ ہاں جی۔ ایہہ پورا مربع زمین دا سیگا جی۔ سارے؟ ہاں جی، 25 ایکڑ۔ 25 ایکڑ۔ ہاں جی، 25 ایکڑ زمین اے جی، ایہہ تہاڈی سی ایتھے۔ کداں لگدا ہن کمرشل ہو گئی آ؟ ہن تے ایس ویلے 3، 3.5، 4 کروڑ دا قلعہ جی ایہہ 1 ایکڑ۔ پتا نئیں سی ساڈے کول۔ ہاں جی، ایس ویلے جی 3-4 کروڑ روپیہ ریٹ اے ایہدا۔ ہن دب لئے۔ ہاں جی۔